أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب عليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون. اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو آج جمعہ دا دن ہے. آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے فحاشی اور یعنی دے حوالے دے نال چند گزارشات خدمت دے اندر پیش کرانگا. جمعہ دا دن مسلمان واسطے پیغمبر علیہ السلام دے حقیقی ہر امتی واسطے بڑا ہی عظیم دن ہے. وہ دن ہے کہ جس دن ساڑھے سب دے باپ آدم علیہ السلام نو رب العالمین نے پیدا فرمایا. یہ جمعہ دا دن ہی وہ دن ہے جس دن آدم علیہ السلام نو جنت دے اندر داخل فرمایا گیا. جمعہ دا ہی وہ عظیم دن ہے جس دن آدم علیہ السلام نو جنت وچوں کڈیا گیا. جمعہ دا ہی وہ عظیم دن ہے جس دن اللہ ذوالجلال قیامت برپا فرمائے گا. جمعہ دا وہ عظیم دن ہے
کہ پاک پیغمبر علیہ الصلاۃ والسلام نے فرمایا جیڑا آدمی جمعہ ادا کر دے اللہ ذوالجلال آئندہ جمعے تک دے اس دے سارے گناہ واتے معافی دا قلم پھیر دیندے. اتنا عظیم دن ہے کہ جس دن انسان دے رب گناہ معاف فرما دیندے. اور جمعے والے دن ایک ایسی گھڑی ہے کہ اس گھڑی دے اندر بندہ اپنے رب کولو جو طلب کردا ہے رب اس نو عطا فرما دیندا ہے. حاصل انو کون کردا ہے؟ ایمان والا جن دی محبت خالص اللہ دے نال ہو جائے. جمعے دا اجر و ثواب، جمعے دا مرتبہ مقام وہ آدمی حاصل کردا ہے جن دی محبت رب نال ہو جائے، رب دے رسول نال ہو جائے. جس دی محبت رب دے قرآن نال ہو جائے، جس دا پیار سونے پیغمبر علیہ الصلاۃ والسلام دے پیارے فرمان دے نال ہو جائے، حدیث نال ہو جائے، انہوں تے اے مرتبہ، اے مقام، اے جمعے دا اجر و ثواب مل جاندہ ہے. اے برکات و انسان حاصل کر لیندہ ہے. اور ایک دن آج بھی بڑا دن ہے، اور عاشق مشوق دا بھی آج دن ہے. اپنی اپنی لگن ہے ہر انسان دی. کسے دی لگن رب نال ہے، کسے دی لگن مصطفیٰ علیہ السلام نال ہے، دین اسلام نال ہے، نبی دے لیاندے احکامات نال ہے، پیغمبر دی لیاندی شریعت نال کسے دا پیار اور محبت ہے. اور ایک ٹولہ آج پاکستان دے اندر عاشقان دا بھی ہے وے جیڑے 14 فروری دا دن اور عیسائیاں دا دن منا رہے نے. پھول دے کے اپنے عاشق مشوق ایک دوسرے نو پھول دے کے اور کارڈ دے کے کارڈ تے پھول لگا کے آج 14 فروری دا دن منانے والے ہے وہ بھی مسلمان کہلاندے نے. اپنے آپ نو مسلمان کہلانے والے، اپنے آپ نو پیغمبر علیہ السلام دا امتی کہلانے والے، پاکستان دے اندر بسنے والا ہوئے یا کسی اور شہر اور ملک دے اندر بسنے والا ہوئے، حضرات توجہ فرمانا. اس دنیا دے اندر دو ہی طبقے نے، یا رب والا انسان ہے یا شیطان والا انسان ہے. رحمان دا بندہ ہے، جگہ بھی رب نے دو بنائیاں. رحمان دے بندے نو رب قیامت دے دل جنت دا داخلہ نصیب فرمائے گا، اور شیطان دے بندے نو، شیطان دے ٹولے نو، شیطان دے نوکر نو، شیطان دے چیلے نو قیامت دے دل اللہ ذوالجلال جہنم دی آگ دے اندر داخل فرما دے گا. اور پھر میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من تشبہ بقوم فہو منہم. جیڑی قوم کسے دے نال تشبیہ کر دی ہے، جنہ والے کم کرے گی اللہ انہ دے نال ہی فرما دے گا. اور اس دن نو منایا عیسائی نے اپنے عشق دے اندر، مسلمان تو بھی اپنے ملک دے اندر اس دن نو عیسائیہ دا دن سمجھ کے منانے والا. جے تو پھول دے کے اپنے معشوق نو عشق دا اظہار کرنا ہے،
پھل دے کے اپنی معشوقہ نو محبت دا اظہار کیتا، تو یہودیاں والا عیسائیاں والا کم کیتا، اور تینوں چاہیدہ ایسی اگر پھل دے کے عاشق نو راضی کر رہا ہے، پھل دے کے معشوق نو راضی کر رہا ہے، کم عیسائیاں والا، اور عیسائی تیرے پاکستان دے گٹر بھی صاف کرن، ارے پھل دینے والے بدماش، ارے پھل دینے والے عیاش قسم دے نوجوانہ، تیرا حق پھیرے بندہ سی کہ تو پاکستان دیاں گلیاں بھی صاف کردہ، پاکستان دے گندے گٹر بھی صاف کردہ، پاکستان دیاں گندیاں نالیاں بھی صاف کردہ، کیونکہ ساڑھے پاکستان دے اندر عیسائی نالیاں صاف کرن، عیسائی تیرے ملک دے اندر تیرے پاکستان دے گٹر صاف کر دے، اور جیڑا کم عیسائی کر دے اور تو کیوں نہیں کردہ؟ تینوں بھی یہ کم کرنا چاہیے دے۔ آذر اللہ دے قرآن تے غور فرما لے، رب العالمین نے اعلان کی فرمایا، اللہ فرماندے نے میرے محبوب اعلان فرما دیو، ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لہم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ رب العالمین اپنے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے، اور جیڑے لوگ ایمان والے دے اندر بے حیائی نو پھیلانا چاہتے نے، ایمان والے دے اندر مسلمان لوگاں دے اندر اللہ فرماندے نے جیڑے بے حیائی نو پھیلانا چاہتے نے، فرمایا اللہم عذاب علیم فی الدنیا والآخرہ، اللہ ذوالجلال نے او نواستے دنیا دے اندر بھی عذاب علیم تیار کر دیتا ہے، تے آخرت نو بھی اللہ ذوالجلال او نواستے بڑا عذاب تیار کر دیتا ہے۔ میرے برادر ذرا غور فرماؤ نا، ایمان والے دے اندر آج دے دن بے حیائی پھیلائی جا رہی ہے کہ نہیں؟ 14 فروری نو اور لوگوں مسلمان نے کلمہ پڑھنے والے نے 10 میرے پاک پیغمبر علیہ السلام نے کیڑے دن اپنے صحابہ نوے فرمایا، میرے صحابہ آج دے دن گلاب دے پھول لے کے یا کارڈ لے کے ان دے اندر گندے شعر لے کے ان دے اندر عشق مشوقی دے شعر محبت پیار دے شعر لے کے ان دے وچ پھول لگا کے اینا بچیاں نو دیتے جان یا لڑکیاں اینا عورتاں لڑکیاں نو دے دین۔ میرے نبی دے دور اندر صحابہ ہے سن اور لوگوں جوان بھی ہے سن کہ نہیں ہے سن، تیریاں جوانیاں نو میں جتی دی نوک دے مارا، تیریاں جوانیاں قادیاں جوانیاں جوانی دیکھتے میرے صدیق و فاروق دی ویکھلا، اونا جوانا دیاں جوانیاں تو میں زندگیاں کول کما دیوا، جنہ جوانیاں اپنیاں قربان کیتیاں، میرے محمد دے قدماں تے قربانیاں قربان کر چھڑیاں، اور 10 جے دین امدہ شریعت امدی اس دن دیا کوئی حمیتہ ہوندیاں، میرا نبی صحابہ نو کہہ جاندہ، میرے پاک پیغمبر اپنے صحابہ نو بھی آگاہ فرما جاندے، اور مسلمان تینوں تے شرم و حیائی نائی، اور کدی تو اے سوچے آئی نا یہ دن کون مناندہ ہے، یہ دن کندہ ہے تے میں اپنے ملک دے اندر نبی دا کلمہ پڑھنے والا میں اس دن نو منا لیا۔ اللہ اپنے قرآن اندر کی اعلان فرما رہے ہیں، اللہ فرمان دینا یا ایوہ الذین
آمنوا ادخلوا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ، او ایمان والےو پورے دے پورے اسلام اندر داخل ہو جاؤ، وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّیطان، فرمایا شیطان دے پیچھے نہ لگیا جے، کیوں شیطان تہاڈا دشمن ہے، شیطان دے پیچھے نہ لگیا جے، وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّیطان إِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِینٌ۔ رب تواڈے دشمن دی پہچان کروا رہا ہے، اور کائنات دی اندر زندگی گزارنے والوں اے شیطان تواڈا دشمن جے، رب توانوں آگاہ کر رہا شیطان تواڈا دشمن ہے، شیطان دے پیچھے نہ لگنا، شیطان دی چال بازی وچ نہ آنا، شیطان دا رستہ اختیار نہ کرنا، رحمان دا رستہ اختیار کرنا، اسلام اندر پورے دے پورے داخل ہو جاؤ۔ میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، او لوگو اپنیاں نظرانوں نیویاں رکھیا کرو، اپنیاں نظرانوں مردانوں بھی فرمایا اپنی نظر نیوی رکھیا کر، عورتانوں بھی میرے آقا نے فرمایا اپنی نظر نیویاں رکھیا کرو۔ میرے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ایک نظر تے اللہ معاف کر دیندا ہے، کی مطلب اچانک کسے غیر محرم عورت تے نظر پہ گئی ہے، میرے آقا فرماندے نے اپنی نظر نو پھیر لے، اپنی نظر نو نیویاں کر لے، اچانک غیر محرم عورت تے نظر پہ گئی ہے، او رب معاف کر دے گا، دوبارہ اس غیر محرم عورت تے نظر نہ پاوے، دوبارہ نظر پائے گا رب معاف نہیں کر رہے گا۔ اور کنوں میرے آقا فرما رہے ہیں اپنے پیارے داماد حضرت علی نو رب دے نبی فرما رہے ہیں، حضرت علی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر فرما رہے ہیں اے علی پیارے ایک نظر رب معاف کر دے گا، اگر ایک نظر اچانک پہ گئی ہے پیارے علی نظر پھیر لیا کر، اور ایک نظر تے رب معاف کر دے گا، دوبارہ نظر دیکھنا رب نے معاف نہیں جے کرنا۔ میں ذرا پوچھنا چاہنا وا اور گجرا والے دے عباسیہ مینوں انصاف نال جواب دینا، آج 14 فروری عیسائی دا دن منان والے عیسائیوں، اور اے چوڑے چمیاراں دا دن منان والے چوڑے چمارو ذرا سنو تے صحیح، اور مینوں اس بات دا جواب تے دینا کون نے او دن منان والے، کون نے او پھلاں دیاں پتیاں او گلاب دے پھول تے کاڑ بیٹیاں نو دین والے، اینا لڑکیاں نو دین والے، جدو لڑکا لڑکی نو گلاب دا پھول پکڑاندا ہے، جدو لڑکا لڑکی نو کاڑ پکڑا رہا ہے، لڑکی غیر محرم لڑکے نو پھول پکڑا رہی ہے، لڑکی غیر محرم لڑکے نو ایک کاڑ دے رہی ہے، ایمان نال دس دے صحیح ان دیاں نظراں نال نظراں مل دیاں نے کہ نہیں مل دیاں، نظراں نال نظراں مل رہیاں نے، ہاتھ نال ہاتھ مل رہا ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کی فرمایا غیر محرم مرد اگر غیر محرم عورت نو ہاتھ لگاندا ہے ان دے ہاتھ دا زنا ہے، غیر محرم مرد جیڑا غیر محرم عورت وال ویندا ہے ان دی اکھ دا زنا ہے،
غیر محرم مرد غیر محرم عورت نال گفتگو ایسی کردا ان دی زبان دا زنا ہے کناں نال گفتگو سندا ان دے کناں دا زنا ہے ہائے اللہ میری توبہ اللہ میری توبہ پہلے نظراں ملیاں نظرن تو اگے پھر انہیں گلاب دا پھول پکڑایا ابھی تو ابتدائی عشق ہے آگے آگے دیکھے ہوتا ہے کیا گلاب دا پھول پکڑایا پھر میں کیوں نہ کہا ایسا باپ سے ڈب کے مر جائے کائنات دے اندر اس تو بڑا دیوس انسان کون ہو سکتا ہے جیڑا باپ گھر دے اندر اور ان دی بیٹی گلاب دا پھول لگا کے پارک دے اندر بازار دے اندر روڈ سڑکاں دے پارک دے اندر جا کے غیر محرم لڑکیاں نو او پھول پیش کر جائے او کارڈ پیش کر جائے او اس دن آن تو پہلے باپ نو مر جانا چاہیتا ہے باپ دی غیرت دا جنازہ نکل گیا بھائی دی غیرت دا آئے جنازہ نکل گیا میرے رب نے قانون کی بنایا رب العالمین نے حکم کی فرمایا میرے محبوب اعلان فرما دیو کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون کل المؤمنین یغضوا من ابصارہم میرے محبوبہ اینا ایمان والے مردانو کہہ دیو نا اپنی نظرانو نیمیاں رکھیا کر ہائے میں تیرے اللہ قرآن تو صدقے جاوا اور جیڑا تے اپنے آپنو سمجھ دے میں مسلمان میں ایمان والا انہوں رب دے قرآن دا حکم مننا چاہی دائے میرے برادر اللہ ذوالجلال نے کی فرمایا او ایمان والے ہو اپنی نظرانو نیویا رکھیا کرو اللہ ذوالجلال نے مردانو بھی حکم فرمایا اپنی نظرانو نیویا رکھنا اپنی شرمگاہ دی حفاظت کر تے پھر عورتانو بھی رب العالمین نے کوئی آرڈر فرمایا اللہ فرما دینے وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ إِلَّا مَا ظَهَرَ مِنْهَا وَلْيَضْرِبْنَ بِخُمُرِهِنَّ عَلَى جُيُوبِهِنَّ رب العالمین نے ایمان والی عورتانو بھی کوئی فرمایا ہے ایمان والی عورتوں تسی بھی اپنی نظرانو نیویاں رکھنا ہے اپنی عظمت اپنی عزت نو بچا کے رکھنا ہے ہائے اللہ اللہ میرے بھائی ذرا غور تے کرنا قرآن تے بار بار دعائیاں دے رہے ہیں تاکہ معاشرے دی اصلاح ہو جائے کلمہ پڑھے تے یہودی نہ رہ جائے کلمہ پڑھ کے عیسائی نہ بن جائے آئے کلمہ پڑھ کے ہندو تے سکھ نہ بن جائے قرآن تے تیری اصلاح کر رہے آئے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے ساڑھی اصلاح واسطے دنیا تے تشریف لے آئے نے اور دوستہ ذرا غور دے کرنا پھر اونا صحابہ دی اندر ایک قرآن دی آیات نے انقلاب لے آمدہ جوانیاں تیریا بھی تو آج جوانیاں در مست ہو گیا تو پرواہی نہ کی تھی نہ رب دے قرآن دی پرواہ کرنا نہ نبی دے فرمان دی پرواہ کرنا اور بد نصیب نوجوان تو تے دین اسلام دی پرواہ نہیں کردا اے او نوجوان جنہ معاشرے دے اندر میرے پیغمبر دا دور اللہ دے نبی قرآن سنا دیں دے میرے پیغمبر دا دور صحابہ دا معاشرہ صحابہ دا
دور ہے دیسو اصلاح کس طرح ہو رہی ہے اسلام نو منی ہے اسلام قبول کیتا ہے اونا دے دلان دے زنگ کس طرح اتر رہنے اونا لوگوں نے اپنی زندگی دے اندر تبدیلیاں کس طرح پیدا کر رہی ہیں میرے پاک پیغمبر دا ایک پیارا جے صحابی ہے حضرت مرصد کہو رضی اللہ تعالی عنہ بڑا گبرو جوان حضرت مرصد نے اینا کلمہ پڑھے آئے میرے پیغمبر دے پیچھے مدینے تشریف لے آمدے نے تے آقا فرماندے نے اے مرصد پیارے آ میں تیرے کولو ایک کام لینا چاہنا وا اللہ ساڑھے جوانا کولو بھی دین دا کام لے لے اسلام دا کام لے لے ابو حضرت مرصد عرض کر دینے محبوبہ حکم فرماؤ میرے کولو کی کام لینا چاہندے ہو سونیا حکم دے فرماؤ میں کی دین دی خدمت کر سکنا تے میرے آقا فرماندے نے مرصد انج کرنا رات نو چھپ گئے تے مکے وچ چلا جایا گر مکے دے اندر بعض ایسے ساڑھی ساتھی نے جڑے کلمہ پڑھ لے آئے مسلمان ہو گئے نے اسلام نو قبول کر رہے ہیں تے مکے دے مشرک تے کافران اس وجہ دے نال کہ انہاں اسلام نو قبول کیوں کیتا ہے انہاں کلمہ کیوں پڑھ لے ہے اس جرم دی وجہ تو انہاں نو قیدہ دے اندر بند کر دیتا ہے تے مرصد پیارے آ رات نو جاؤ تے چھپ کے نا انہاں مسلمان قیدیاں نو مکے دیاں قیدیاں وچوں قیدہ وچوں رہائی دے دینا رات نو اٹھا کے لے آئے کر حضرت مرصد عرض کر دینے محبوبہ میں ایک کام کرنا مکے آگے تلاش کر دینے جتھوں کوئی قیدی ملدا ہے رات دیاں تاریکی اندر انہوں قید وچوں کر گئے تے مدینے دے راہ پا کے آپ پھر کدھر چھپ جان دینے حضرت مرصد فرمان دینے ایک رات ایسی ہوئی ہے میں مکے دے بازار اندر مکے دیاں گلیاں وچ چکر لگا رہا تے اینا دی جہلیت دے دور اندر ایک عاشقہ محبوبہ سی انائکہ نامی لڑکی اینا نال محبت پیار کرنے والی سی انہوں پتہ لگیا کہ مکے وچوں کوئی قیدی رات نو لہ جاندہ ہے وہ سمجھ گئی تے اے مرصد دا ہی کام ہوئے گا وہ بڑا بہادر تے دلیر جیا نوجوان ہے ان دا کام ہوئے گا ایک دن اے نائکہ عورت لڑکی جیڑی ہے مدینے دی گلی بازار اندر وہ خیال کر دی ہے انتظار کر دی ہے تے رب دا کرنا ایسا ہویا ادھر نائکہ مکے دے بازار دے اندر کھلی ہے گندی ذہنیت رکھنے والی لڑکی نا مکے دے بازار اندر کھلی ہے ادھر حضرت مرصد نا رضی اللہ تعالی عنہ لب دے گزرے نے اس لڑکی دی نظر پہ جان دیئے آن دیئے وے مرصد ذرا میری گالت سن جانا انہوں پتہ ہی نہیں سی اے مرصد ہی نہیں رہ گیا اے مرصد تے ہن محمد دا غلام بن گیا ہے اے مرصد نہیں رہ گیا اے انا کا آوازہ دین دیئے وے مرصد میری گالت سن لینا تے مرصد اگے چل جام دینے بی بی رب نے انہیں کامی حرام کر دیتا ہے کی مطلب ہے یا ایوہ الذین آمنوا دخلوا فی السلم کافا ولا تتبعوا خطوات الشیطان تے رب العالمین نے فرمایا لا تقربوا الزنا انہو کان فاحشۃ وساء سبیلا
رب العالمین یہ نہیں فرما رہا کہ زنا نہ کرے آجے، بلکہ اللہ فرماندے نے لا تقربوا الزنا، اوے زنا دے قریب بھی نہ جایا جے، زنا دے رستے تے بھی نہ چڑھیا جے، جیڑے رستے تو چل کے بندہ زنا تے آمادہ ہوندا ہے وہ رستہ بھی اختیار نہ کرے آجے۔ اوے نوجوانا، اوے لڑکے لڑکی ہے، جتھوں تک میری آواز پکار جا رہی ہے، میرے برادر گن کھول کے سن لے آجے، تیرے پھول دینا اے زنا دا رستہ ہموار کر رہنے، تیرے لڑکیاں نو کاٹ دینا زنا دا رستہ ہموار کر رہنے، تے رب دا اعلان کی ہے لا تقربوا الزنا، زنا دے قریب بھی نہ جایا جے۔ اے مرسد نا کہن لگیا بی بی زنا رب نے حرام کر دیتا ہے، میں تے کلمہ پڑھ لیا ہے، اے دوڑ پہ انہیں شور پا دیتا، اور پھر نوجوانہ تیرے دماغ نو ہلا جاوا، تیری غیرت نو چنجوڑ جاوا، اور جنہ لڑکیاں دے پیچھے جنہ عورتاں دے پیچھے تو نہ باپ دی عزت نو دیکھیا، نہ ماں دی عزت نو دیکھیا، نہ خاندان دی عزت نو دیکھیا، نہ اپنا وقار دیکھیا، نہ رب دی ناراضگی نو دیکھیا، نہ پیغمبر دی ناراضگی نو دیکھیا، اور تیریاں اکھاں نے دیکھیا ہوئے گا، تیرے کناں نے سنیا ہوئے گا، کئی نوجوان عورتاں دی وجہ تو جیلاں وچ جاندے بھی تو دیکھے، عورتاں دے عشق دی وجہ تو اکھاں دے ڈیلے کڑاندے بھی تو دیکھے، عورتاں دے عشق دی وجہ تو دنیا تے ذلیل رسوا ہوندے بھی دیکھے، عورت تے بڑی جلدی پلٹا کھا جاندی ہے، اور تیری جوانی کا دی جوان دیکھنا ہی تے میرے یوسف جوان نو دیکھ لے، او عزیز مصر دی گھر والی خود فروختہ ہو گئی ہے، خود برائی دی دعوت دے رہی ہے، لیکن جناب حضرت یوسف علیہ السلام انکار کر دینے اے بزد ہے، برائی تے آمادہ کر رہی ہے۔ یوسف علیہ السلام بچ رہنے، اے خوئی عورت باہر نکل کے اپنے خاوند نو کہیں دیئے یوسف تے میری عزت دی لوٹ لے لگیا سی، حالانکہ برائی دی دعوت آپ دے رہی ہے، پر نالی پلٹا کھا گئی، اور لوگوں اور نوجوان پتہ لگیا جندے تے تو مردہ پھرنے، جندی محبت تے تو اپنے رشتہ داراں دیاں محبتاں نو قربان کر رہے ہیں، اور جدو چاہے تیرے دل تے اور تیرے سر تے جتیاں پوا دے، جدو چاہے تینو چوک کے کھڑا کر کے ذلیل و رسوا کر دے۔ آنے کا نامی عورت ہے آمدی ہے وے مصر وے مرسد، اگر میرے آنکھیں نہیں لگیں گا تے میں شور پا دے وانگی، انہیں شور پا دیتا۔ آمدی ہے مکے والے او بندہ جا رہے آجے، او مرسد جا رہے آجے، جیڑا رات نو تو آڈے قیدی کٹ کے لہ جاندہ ہے۔ مرسد فرماتے نے مکے دے لوگ میرے پیچھے ناٹھ پہندے نے، میں اگے اگے دوڑ دا جا رہا، اگے میں دوڑ رہا، یہ لوگ میرے پیچھے ناٹھ رہنے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، دوستا انج دی جوانی بنا لے، مسلمان بن نہیں، انج دا مسلمان بن کے تے ویکھنا۔ مرسل فرماتے نے میں ناٹھ دا برائی تو بچ دا بے حیائی تو بچ دا نا، میں ایک غار اندر جا کے چھپ گیا۔ مرسل فرماتے نے میں چھپے آ رہا، اے لب دے پیچھے آ گیا، غار تے چڑھ جاندے نے، اے نا پیشاب کیتا غار تے بہ گئے، میرے اتے چھٹے تے پہ گئے نے، میں وہ چھٹے تے پسند برداشت کر گیا، میں چھپے آ رہا، یہ چلے جاندے نے، میں غار وچوں نکلیا، پھر قیدی کڈے تے واپس میں مدینے آ گیا۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نو میں آ کے سارا واقعہ سنایا تے نال میں کہنا وا
اللہ دے پاک پیغمبر جی جے اجازت ہوئے تے میں اس انیکا عورت دے نال نکاح نہ کر لوا، سونے شادی نہ کر لوا۔ میرے پاک پیغمبر نے فرمایا اے پیارے مرصد اسلام دے اندر اللہ نے معاہد بندے مسلمان بندے دے حق اندر اور زانیات مشرکہ عورت نو حرام کر دیتا ہے۔ اے مشرکہ ہے تو معاہد ہے، وہ دنال تیرا نکاح نہیں ہو سکتا۔ پھر میں صدقے جاوا وہاں مرصد تیری عصمت تو صدقے جاوا جدو پیغمبر دی زبانوں قرآن دی آیت سن لئیے اپنے دل وچوں خیال کر دیتا ہے، اپنے دل دے اندر ان دی محبت نو کر دیتا ہے۔ اور جیڑا بندہ رب کو لو ڈر جاندہ ہے اور مواحد ڈردہ ہی رب کو لو ہے، مواحد ڈردہ ہی رب کو لو ہے۔ اسے یہ کوئی تے وجہ اللہ ذوالجلال نے اور شرک تے زنادہ اکٹھا ذکر فرمایا ہے، کیونکہ مشرک رب کو لو نہیں ڈردا، مشرک قبرہ تو ڈردا ہے، مشرک بتہ تو ڈردا ہے، مشرک غیرہ تو ڈردا ہے۔ اس واسطے رب نے مشرک دا تے زانی دا کٹھا ذکر فرمایا۔ مواحد ڈردا ہے تے کلے رب کو لو ڈردا ہے۔ جدو دل دے اندر رب دا خوف آ جائے، دل اندر رب دا ڈر آ گیا ہے، اے مرصد دے دل اندر خدا دا خوف آیا، خدا دا ڈر آیا، اسلام نو منیا تے دلوں منیا، پھر میرے رب نے اس برائی تو بھی مرصد نو محفوظ فرما لیا۔ کوئی بچن تے آئے تے صحیح نا، نوجوان کوئی بچن دی کوشش تے کرے نا، رب العالمین تے اسے ہی واسطے فرما رہنے لوگوں جیڑا ایمان والے دے اندر بے حیائی نو پھیلائے گا ان دے واسطے میں دنیا تے آخرت دے اندر عذاب نو تیار کر دیتا ہے۔ اس واسطے اے 14 فروری نو اے پھلا دے تحفے دینا، اے الیک سلیک تے تعلقات، اے محبت دیاں پینگا، نوجوان دیکھنا کدھرے تیرے ہاتھ دے اندر لڑکی دے ہتھوں تو پھول پکڑ دا ہوئے تیریاں نظرہ لڑکی دے چہرے تے ہون، لڑکی دیاں نظرہ تیرے چہرے تے ہون، موت دا نہ مینو پتا، موت دا نہ تینو پتا، موت دا نہ کسے پیر نو پتا، موت دا نہ کسے ولی نو پتا۔ انسان دی موت دا علم ہے تو صرف خدا نو علم ہے۔ اور ڈریا گر رب دے غضب تو ڈر، رب دے قہر تو ڈر۔ تیرے ہاتھ دے اندر لڑکی پھول پکڑا رہی ہوئے ادھر موت والا فرشتہ تیری روح قبض کر جائے اور ایسے حالت دے اندر بے نصیبہ تو مر جائے، کل قیامت نو جواب کی دے گا۔ رب دے دربار اندر اٹھ گئے اپنے خالق نو تو کی جواب دے گا، اپنے مالک نو تو کی جواب دے گا۔ رب دے فرما رہنے جناب دے رستے دے بھی قریب نہ جا۔ آیا مقدار میرے پیغمبر دے کول ایک نوجوان آیا، آگے کہن لگیا اللہ دے نبی میں نو کلمہ پڑھا دے ہو، کلمہ پڑھ لیا ہے، مسلمان ہو گیا ہے۔ مسند احمد دے اندر روایت موجود ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نو آگے کہن لگیا اللہ دے نبی جی میں نو ایک چیز دی اجازت دے دیو نا، میں زنا دا بڑا عادیہ سونیا میں نو زنا دی اجازت دے دے دو۔ میرے نبی دی مجلس لگی ہوئی ہے، اللہ دے نبی تشریف فرمانے، صحابہ دا مجمع لگیا ہوا ہے، اندر سونیا میں کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا، میں نو ایک زنا دی اجازت دے دیو نا۔ صحابہ دے چہرے دیاں رنگتاں بدل گئیاں نے، اوے بے حیائی دے دروازے نبی دے صحابہ دے لوگوں بند کر
کرنے واسطے آئے نے نا صحابہ دے چہرے دیاں رنگتاں بدل رہیاں نے اے کیڑی چیز سی اللہ دے نبی کو لے اجازت مانگ رہے آئے پر میں صدقے جاوا میرا نبی بھی بڑا مہربان ہے ایویں تے رب نے نہیں فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم میرے پاک پیغمبر نا رؤوف الرحیم بن کے آئے نے آپ صحابہ والمخاطب ہو جاندے نے آقا فرماندے نے میرے صحابہ ذرا ٹھہر جاؤ ذرا رک جاؤ اللہ دے پاک پیغمبر نے اور جوانوں اپنے قریب بٹھا لے آئے اور گجرا والے دے ابا سے آؤ میری بات ذرا توجہ نہ سن جانا نوجوان میرے ویرا میرے ساتھیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے کڈے پیارے انداز نال سمجھایا ہے حکیمانہ انداز نال میرے آقا سمجھا رہے نے آقا فرماتے نے اوہ نوجوان میرے کول آگے جنابی اجازت مانگنے والے مینوں ایتے دس دے اگر کوئی بندہ تیری ماں دے نال زنا کرے اگر اتنا سیٹ بند کر دے تیرا بندہ سب تو اوتے والا سیٹ بند کر دے اگر کوئی بندہ تیری ماں دے نال زنا کرے تیری ماں دے نال منہ کالا کرے تیری ماں دے نال برائی کرے میرے پیارے آن والے مینوں تے دس تُویں پسند کرنا اے برداشت کرنا آندا اللہ دے نبی میں تے کدی بھی پسند نہیں کردا میں تے کدی بھی برداشت نہیں کردا کہ میری ماں نال کوئی زنا کرے تے فرمایا جندے نال تو کرے اوندا بیٹا بھی یہ پسند نہیں کردا میرے آقا فرماتے نے ہائے ہائے اوے تیری بہن نال برائی کرے تو یہ پسند کرنا ہے آمدہ اللہ دے نبی میں تے پسند نہیں کردا فرمایا جندی بہن نال تو برائی کریں گا زنا کریں گا وہ بھی پسند نہیں کرے گا فرمایا جندی بیٹی نال تیری بیٹی نال کوئی برائی کرے زنا کرے پسند کرے گا آمدہ اللہ دے نبی میں پسند نہیں کراں گا فرمایا جندی بیٹی نال تو برائی کریں گا وہ بھی انج پسند نہیں کردا میرے پیغمبر نے بڑے پیارے پیارے رشتے آندہ بڑے قریب اندر دا بھی بند کر دئیے اتنے دا بند نہیں اندر دے بھی بند کر دئیے نہیں آندے ہو اندر دے بھی بند کر دینے میرے وال ویکھو اللہ یہ اس ملک دے حال تے رحم فرما دے ہائے ہائے میں کی کرا کنو پٹا تے کنو روا ساڑھے تے ملک دا بیڑا ہی غرق ہو گیا ہے آج اگر کوئی پارک دے اندر جا کے اور تماش بینی کرے کوئی نہیں روکتا کوئی فواشی بنائے کوئی نہیں روکتا کوئی بے حیائی دا کام کرے کوئی نہیں روکتا ہائے روکیا جاندہ ہے تیرا رب دا قرآن سنانا روکیا جاندہ ہے نبی دا فرمان سنانا روکیا جاندہ ہے ستم دی بات ہے ملک پاکستان لا الہ الا اللہ دے نام تے بننے والا رات ہی خبر آئی ہے میرے پیارے محبوب حضرت مولانا محمد یوسف مسروری اور رب دی توحید دا اعلان کرے شرک دی مخالفت کرے رات تقریر کرن تو بعد دسکے دے قریب انہوں نے گرفتار کیتا گیا اس تو پہلے حافظ عبدالجبار شاکر صاحب نو گرفتار کیتا گیا اور لوگوں وجہ کی ہے جو قرآن سنائے رب دی توحید سنائے نبی دی سنت سنائے انہوں واسطے جیلہ دے دروازے کھول رہے ہو اور جو اس ملک دے اندر اور تماش بینی نو ہم کرے شراب نو ہم کرے جوے نو ہم کرے رشوت نو ہم کرے اس ملک دے اندر اور جنہ مزارہ
گھبراتے شرک نو عام کردا ہے انہاں بدماشاں دے رستے ہر وقت کھلے نے آئے کیوں نہیں تیرے ملک اندر انقلاب آمدا وجہ ہے کہ تیرے ملک دی اندر رب نال بھی غداری ہے رب دے قرآن دی بھی غداری ہے نبی دی حدیث نال بھی غداری ہے میں دس ریاسا میرے مصطفیٰ نے فرمایا تیری خالہ نال تیری بہن نال بیٹی نال کوئی برائی کرے کیا تو پسند کرے گا ہم دے سونے میں پسند نہیں کراں گا میرے مصطفیٰ نے فرمایا جے تو پسند نہیں کردا تے وہ بھی نہیں پسند کرے گا جندی ماں نال جندی بیٹی نال جندی بہن نال جندی ہمشیرہ نال اور جندی خالہ نال تو برائی کرے گا وہ بھی پسند کرے گی وہ بھی نہیں پسند کرے گا میرے محبوب پیغمبر نے انجوس جوان دے سینے دے اپنا ہاتھ ماریا نال آقا دعا کر دینے اللہ انہوں بخش دے اللہ انہوں معاف کر دے اللہ اندہ سینہ صاف کر دے اللہ انہوں زنا تو پاک کر دے بے حیائی تو اللہ انہوں محفوظ کر دے اور پھر فرماتے نے محبوب نے دعا کر چھڑی ہے اور اس تو بعد کدی اس جوان دے دل اندر بے حیائی دا خیال تک بھی نہیں آیا ایسن مسلمان ایسن کلمہ پڑھنے والے کاش آج تیرے دل دے اندر بھی اے بات بیٹھ جائے اور تیرے دماغ دے اندر نوجوانا اے بات بیٹھ جائے کسے دی بیٹی نو اور اگر ان دا دماغ بگڑ گیا ہے کسے دی بیٹی نو پھل پکڑان تو پہلے تینو اپنے گھر دی چار دیواری دے اندر اپنی بیٹی نظر آ جائے کسے دی بہو بہنو اور پھول پکڑان دے وقت تینو اپنی چار دیواری دے اندر اپنی بہن نظر آ جائے اپنی ماں نظر آ جائے اپنی بیٹی نظر آ جائے اپنی خالہ نظر آ جائے اپنی چاچی تائی نظر آ جائے تے کدی بھی تو ایسی حرکت کر سکتا نہیں کر سکتا جے کرے گا پھر تو مواعد نہیں کرے گا پھر تو مومن نہیں صرف زبان نال تو کلمہ پڑھیا ہے رب العالمین تے اے رستے ہی بند کر رہا ہے فرمایا اس رستے دے بھی قریب نہ جا جس رستے تو انسان زناتی آمادہ ہندہ ہے اس واسطے نوجوان غیرت مند بن جا وہ دن نہ بنا جیڑا عیسائیت دا دن ہوئے وہ دن نہ بنا جنہوں یہودی منائے ہندو منائے سکھ منائے اور تو یہودی نو نہ دیکھ عیسائی نو نہ دیکھنا ہی تے محمد مصطفیٰ دی شریعت نو بے کلمہ نبی دا بڑے اور دن غیرہ دے منائے جو محبوب دے بھی گستاخ نے نبی دے صحابہ دے بھی گستاخ نے آئے میرے محبوب پیغمبر دے کی فرمایا لوگوں اور تباستے بھی اللہ ذوالجلال اعلان فرمایا پیغمبر دی زبانوں کہلوایا اللہ فرماتے نے میرے محبوب اعلان کر دیو نا یا ایوہ النبیو کل ازواج کا و بنات کا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفور رحیم یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین میرے پیارے نبی میرے محبوب اپنی بیویاں نو کہہ دیو اپنی بیٹیاں نو کہہ دیو ایمان والیاں ساریاں عورتاں نو کہہ دیو نا اپنے اوپر ذرا چادراں لٹکا لیا کرن کی مطلب پردہ کر لیا
کر نبی اپنی بیویاں نو کہہ رہا ہے رب کہلوا رہا ہے اپنی بیویاں نو پردے دا حکم دے دیو اپنی بیٹیاں نو کہو اپنے اوپر چادر لٹکا لے آئے رب اپنے نبی دے ذریعے قیامت تک دیان والی ایمان والیاں عورتاں نو کہہ رہا ہے ایمان دا دعویٰ کرنے والوں اپنے اوپر چادر لٹکا لیا کرو پھر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے رب دا قرآن اتر آئے اللہ فرماتے نے یا نساء النبیو لستن کاہدم من النساء ان اتقیتن فلا تحزان بالقول فیتمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا اے میرے نبی دیو بیویو تسی کوئی عام عورتہ جیاں عورتہ دے نہیں جے یا نساء النبیو لستن کاہدم من النساء ان اتقیتن فلا تحزان بالقول میرے نبی دیو بیویو تسی کوئی عام عورتہ جیاں عورتہ نہیں جے کوئی دروازے تے آکے آواز دیندہ ہے تے نرم لہجے دینار اندی آواز دا جواب نہیں دینا نرم لہجے دینار اور نبی دیاں بیویاں نو رب فرما رہا ہے آئے آئے کیڑیاں بیویاں جنہاں نو رب نے قیامت تک دے آن والے ایمان والے دیاں روحانی ماما کیا ہے نبی دیاں کیڑیاں بیویاں ایسیاں ماما کہ جنہ دا کسے امتی دے نال نکاح نہیں ہو سکتا رب انہاں نو فرما رہا ہے میرے نبی دیو بیویو تواڈے دروازے تے اگر کوئی آکے آواز دے وے نرم لہجے دے نال تسا انہوں بھی جواب نہیں دینا ماتوں دے دل دے اندر تواڈا نرم لہجہ ویکھ کے نرم آواز ویکھ کے مٹھی آواز ویکھ کے کوئی روگ پیدا نہ ہو جائے آیا ایمان نال مینوں جواب دینا جدو اج کوئی لڑکی اور کسے تماش بیر غیر محرم نو پھول پیش کر دی ہے نرم لہجے نال پھول پیش کر دی ہے یا گرم لہجے نال پھول پیش کر دی ہے نرم لہجے نال آئے آئے کارڈ اپنے محب نو اپنے محبوب نو پیش کر دی ہے یا گرم لہجے نال کارڈ پیش کر دی ہے نبی دیاں بیویاں تے رب پابندی لگائے نبی دیاں بیویاں نو رب حکم فرمائے کہ نرم لہجے نال دوسرا جواب بھی نہیں دینا او پیغمبر دی امتی کہلانے والیوں میریو ماں میریو بہنوں میریو بیٹیوں اپنی زندگی کیوں برباد کر دیا جے اپنی آخرت کیوں برباد کر دیا جے امی عائشہ تو اڈی عظمت تے زیادہ نہیں امی عائشہ تو مقام تے تو اڈا زیادہ نہیں اوہ ماں عائشہ تو حیات تو اڈی زیادہ نہیں او تے ماہوہ ایسیا اور پھر او صحابہ او نہ دے دروازے آتے آن والے بھی تے صحابہ نے او نہ صحابہ نو بھی رب فرما رہا ہے او میرے محبوب دے صحابیوں میرے پیغمبر دے دروازے تے جاؤ اس طرح نہیں کوئی چیز طلب کرنی بلکہ پردے دے اندر کھلو کے میرے پیغمبر دی بیویاں کو سوال کرنا ہے ہائے ہائے پتہ لگیا نبی و نبی ہے پیغمبر و پیغمبر ہے جیڑا قیامت تک دیان والے امتی دا روحانی باپ بن کے آیا لیکن نبی دی صحابیات نے نبی دی صحابیہ نبی کو پردہ کر رہی نے نبی دیاں بیویاں صحابہ کرام کو لو پردہ کر رہی نے کیڑے صحابہ او نبی کیڑا جس نبی دے کولو او کواریاں لڑکیاں نے حیات دا سبق سکھیا نبی دے او صحابہ کیڑے صحابہ
صحابہ جڑے چل دے زمین تے سن رب عرشاں تے انہاں دی شان اندر قرآن بنا چھڑدا کون صحابہ جڑے چل دے زمین تے سن رب عرشاں تے فرماندا رضی اللہ عنہم ورضوا عنہ میں انہاں تے راضی ہو گیا اے میں رب تے راضی ہو گئے اور جنہ صحابہ تے رب راضی ہے اور رب تے راضی نے او صحابہ تو نبی دیاں بیویاں پردہ کرن او صحابیات اور میرے نبی تو پردہ کرن پتہ لگیا استاد تو اور شگرد تو استاد ہوئے اندے تو بھی لڑکی پردہ کرے اگر کوئی پیر ہے اندے تو مریدنی پردہ کرے اور پردہ ہر اتے فرض ہے رب دا آرڈر ہے رب دا حکم ہے آئے تے پردہ کی رہ جاندہ ہے جدو غلاب تے پھل اور حسائیاں دی دینو منان دیا غلاب تے پھل پیش کر رہی ہے ادوں تے اس لڑکی دی غیرت دا جنازہ نکل جاندہ ہے رب نے کیا زنا دے رستے تے بھی نہ جا محبوب نے فرمایا جیڑی عورت اور خوشبو لگا کے گھر دی چار دیواری وچوں باہر نکل دی ہے میرے مصطفیٰ نے فرمایا وہ اس طرح ہے جس طرح ہمیں برائی کر کے باہر نکلی ہے انہیں زنا کر کے باہر نکلی ہے کیوں فرمایا اے زنا دا رستہ ہے لڑکی عورت خوشبو لگا کے غیر محرم کولو بازار وچوں نکلے گی جدو عورت گزر دی ہے نوجوان آئے کہندہ ہے کیا بات ہے کیسی خوشبو لگا کے گزرن والی اور گندے دل والا دل کرے ان دے پیچھے پیچھے چلنا شروع ہو جائے عورت نماز پڑھن آئے تد بھی خوشبو نہیں لگا سکتی عورت جمعہ پڑھن آئے تد بھی محبوب نے منع فرمایا میری امت والی خوشبو نہیں لگا سکتی رب نے فرمایا لا تقربوا الزنا اس رستے دے بھی نہ جا راتے قریب تک نہ جا میرے مصطفیٰ نے فرمایا بعض عورتیں ایسیا ہو گیا جنہ لباس پائے ہونگے لیکن اس دے باوجود جسم تو ننگیاں ہون گیا کی مطلب ہے انہاں لباس باریک پہنیا ہے کی مطلب ہے انہاں لباس اتنا تنگ پہنیا ہے کہ انہاں دے جسم دی حیبت نظر آ رہی ہے میرے مصطفیٰ نے انہاں دے متعلق فرمایا انہاں لباس بھی پایا ہوئے گا لیکن اس دے باوجود وہ ننگیاں ہون گیا کون پیغمبر کہہ رہا ہے ہائے شرم و حیا دے پیکر پاک پیغمبر کہہ رہے نے اپنی امت دی اصلاح فرما رہے نے اس واسطے میرے بھائیوں آؤ غیرت مند بنو میرے آقا نے فرمایا الحیاء شعب الایمان حیا ایمان دا حصہ ہے اگر ایمان ہے حیا ضرور ہے اگر حیا نہیں تو سمجھو مکمل ایمان والا ہو سکتا اور قیامت دے دن نبی رحمت نے فرمایا اللہ دیوس و رحمت دی نظر کر کے ویکھے گا دیوس و رحمت دی نظر کر کے رب نے تے دیوس کون ہے باپ ہے ان دی بیٹی ہے کر دے اندر وہ جو چاہے کر دیئے ان دے سامنے سب کچھ ہو رہا ہے پر اپنی بیٹی نو روک دا دیوس و خامد ہے ان دے سامنے سب کچھ ہو رہا ہے بے حیائی برائی دے کم بیوی کر رہی ہے خامد ویندہ ہے مست ہے او دیوس ہے او بھائی بھی دیوس ہے جن دی بھیل ان دے سامنے سب کچھ کر رہی ہے لیکن بھائی روک دا نہیں او دیوس ہے نبی نے فرمایا قیامت دے دن رب رحمت دی نظر کر کے دیوس وال ویکنا بھی پسند نہیں کرے گا ہائے آج دیکھتے صحیح کندی بیٹی ہے جو گلاب دے پھول اور چکے بدماش دے سامنے پیش کرے ان دی ماں نو پتہ نہ ہوئے کرو بیٹی نکل جائے باپ نو پتہ نہ ہوئے کرو بہن نکل جائے بھائی نو پتہ نہ ہوئے کرو بیٹی نکل جائے بیوی نکل جائے خاوند نو پتہ نہ ہوئے کتھو تلاش کرا غیرت مند نبی دے صحابہ میرے پاک پیغمبر مسلم دے اندر واقعہ موجود ہے ایک صحابی جوان ہے شادی ہو گئی نوی شادی ہے خندق دا موقع ہے صحابہ جنگ اندر مصروف نے نبی پاک نے فرمایا او نوجوان تیری نوی شادی ہوئی ہے دوپہر دے ٹائم
اپنے گھر چلا جایا کر۔ اللہ دے رسول ٹھیک ہے، نال فرمایا میرے پروانے دشمن دا کوئی پتہ نہیں، جدو گھر جائے اسلحہ نیزہ نال لے کے گیا کر۔ اے صحابی رسول دوپہر دا ٹائم ہے، نیزہ ہاتھ اندر پکڑیا ہے، اپنے گھر وال چلیا، گھر دے دروازے تے پہنچیا، اجے نوی نوی دلہن ہے، دیکھیا کی ہے اس نوجوان صحابی نے، اکھا نال تکیا بیوی میری ہے، اور اندروں نکل کے بازار دے اندر کھڑی ہے۔ صحابی دی غیرت نے پسند کیتا، کچھ کر نہیں رہی، کسے نال علیق سلیق نہیں کر رہی۔ اور صحابیہ اور غیرت مت بنو جوانو، غیرت مت بن ماں بیٹی دا باپ بننے والے۔ ہائے صحابی نے صرف اپنی بیوی نو باہر بازار دے اندر کھڑا ہوندا دیکھیا ہے، کسے نال بیوی علیق سلیق نہیں کر رہی، کسے نو بیوی تحفہ پیش نہیں کر رہی، کسے نو بیوی کارڈ پیش نہیں کر رہی، کسے نو بیوی پھول پیش نہیں کر رہی۔ اور وزیروں مشیروں تہاڈی غیرت دا جنازہ پہلے نکلیا، پھر تیری ریاضی غیرت دا جنازہ نکلیا۔ تیریاں بیگماں، تیری بیٹی، کوئی غیر مسلم بھی تیرے ملک اندر آئے، بڑے حشیب نال، بڑی چاہت دے نال، اینا بے ایمانہ دے نال اپنیاں بیویاں دے مسافے کران دے ہو، اینا اچکیاں بدماشاں نال بیٹیاں دا مسافہ کرا کے بڑا فخر سمجھتا ہے۔ اس دن آن تو پہلے مر جاندہ تو آڈی غیرت دا جنازہ نکل جاندہ، یہودی ہوئے، عیسائی ہوئے، ہندو ہوئے، ساتھ ہوئے، اور کوئی غیر مذہب دا وزیر کیوں نہ ہوئے، مشیر کیوں نہ ہوئے، اور بادشاہ نہ ہوئے، میں ساری کائنات دیاں بادشاہیاں، ساری کائنات دیاں وزارتاں، ساری کائنات دیاں حکمرانیاں اپنے محمد دی جتی تو وار دے سڑ دیا۔ کائنات دا کیڑا بندہ میرے محمد مصطفیٰ دا مقابلہ کر سکتا ہے؟ میرا پیغمبر تھے، اپنے کسی صحابیہ نال مصافحہ نہ کرے، اور تو نہ یہودیاں عیسائیاں نال بیٹیاں نو مصافحہ کرا رہا ہے۔ ہائے تو میں دس رہا سا، باہر دیکھیا ہے صحابی نوجوان نے، میری بیوی دروازے تو باہر ہے اور میں گھر دے اندر نہیں۔ ہائے صحابی تیری غیرت تو صدقے جاوا، اللہ کرے ساڑھے دلہ وچ بھی انج دی غیرت آ جائے۔ صحابی نے انج نیزہ اٹھایا، اور جوان اگر تینوں کوئی گلی بازار دے اندر گال کر دے تو صبر نہیں کرتا، تینوں کوئی مندہ بول جائے حوصلہ پیدا نہیں کرتا۔ حالانکہ پیغمبر نے فرمایا حوصلہ پیدا کریا کر، کوئی مندہ بولے اپنے اندر حوصلہ پیدا کر، جواب نہ دے، اور معمولی بات ہو جائے تو حوصلہ نہیں کرتا، انہوں تلوار دی زد بنا لینا ہے، ان دیتے فیرن کر کے انہوں زمین تے لٹا دینا ہے۔ پر اے تھے جتھے غیرت آنی چاہی دی سی، تیری بہن دا کسے نے بازو پکڑیا ہوئے، غیرت تے تینوں ایتھے آنی چاہی دی سی۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ نے کیا، اللہ دے رسول اگر میں اپنی بیوی دے کول کسے غیر محرم انسان نو دیکھ لا، میں کدی انتظار نہ کرا، میں اپنی تلوار دے نال ان دی گردن اتار کے سٹ دیوا۔ ہائے میرے پیغمبر، صحابہ نے کیسا غیرت مند، ہائے سعد بن معاذ نے، محبوب نے فرمایا سعد دی غیرت تے رشک کر رہے ہو، رب تے سعد نالو بھی زیادہ غیرت مند ہے۔ ہائے صحابی اپنا نیزہ اٹھایا، عورت صحابیہ ہے، نیکوکار ہے، کہنے لگی میرے سر دے تاج ذرا ٹھہر جاؤ، اپنے نیزے نو ٹھہراؤ، کوئی جلد بازی وچ فیصلہ نہ کرنا، میری بات دے سن لو، میں کیوں اپنے بستر تو، میں اپنے گھر دی چار دیواری تو باہر آئی تے کیوں آئی، کس مجبوری تو آئی ہے؟ نبی دا صحابی اپنی بیوی دے نال اندر میں کھان دے گیا، کہہ لگی میرے سر دے تاج، میں کدی بھی اپنے دروازے تو باہر قدم نہ رکھ دی، جس بستر تے میں لیٹنی ہاں، اپنی نظر نال دیکھو اس بستر دے
کتنا بڑا دشمن لے دیا ہے۔ ہائے اس صحابی نے دیکھیا بستر تے بہت بڑا سپ پیا ہے، صحابی سوچیا میری بیوی ایویں باہر نہیں نکل سکتی، صحابی ہائے اوہی نیزہ اس سپ نو لگایا، سپ تڑفدا ہے، نیزہ مارن دے نال سپ تڑفیا، اس صحابی تے حملہ کیتا، صحابی نو لڑ گیا، صحابی شہید ہو گیا، اور لوگوں پتہ لگیا صحابی برداشت نہ کیتا کہ میں گھر دی اندر نہیں، میری بیوی میری عدم موجودگی دی اندر میری چار دیواری تو باہر نکل آئے، آئے تو کس طرح برداشت کرے تیری بیٹی، تیری بیوی، تیری بہن، آئے تیری رشتہ دار تیری اجازت تو بغیر باہر چوکا بازارت دے اندر، گلیت دے اندر، آئے پارکت دے اندر غیر محرم لڑکیاں دے نال اے پیار باندھی جائے، اے دنان تو پہلے تو مر جاندہ، تیری غیرت دا جنازہ نکل جاندہ۔ میں انہاں بہناں نو بھی کیوں نہ کہہ جاوا، ہائے ہائے چند گھڑیاں دا پیار دیکھ کے اپنے باپ دی عزت نو ہمیشہ واسطے لوگ اپنے قدمات دی اندر رونے والیوں، اپنے بھائی دی عزت نو لوگاں دیاں قدمات دی اندر رولانے والیوں بہنوں، اپنے باپ دی عزت نو لوگاں دے قدمات دی اندر رولانے والیوں میریوں بیٹیوں، ہائے ڈر جاؤ خدا دے غضب تو ڈر جاؤ۔ اے تے دیکھ دے ہو اخبارات پڑھتے ہو رسالے پڑھتے ہو، ہاں تو ڈرامے بھی دیکھے او نوج بھی منظر بخار، اور کدرے او پیار دیاں پینگا، اور لڑکا لڑکی دا دشمن ہو گیا، کدرے لڑکی لڑکے دا دشمن ہو گئی، آج پیار دیاں پینگا، کل اے کوئی جوال تیرا رستہ چھڑ دے وے، اے کوئی جوال تیری محبت نو جواب دے دے، تو رب دی محبت نو بھی چھڑیا، رب دی رسول دی محبت نو بھی چھڑیا، اور اس عاشق تے باپ دی محبت نو قربان کیتا، اس عاشق تے ماں دی الفت نو اے قربان کیتا، بھائیاں نو قربان کیتا، رشتہ داراں نو قربان کیتا، پھر دنیا وچ بھی ایسا مرد تے عورت ذلیل ہو جاندہ ہے، کل قیامت نو بھی ذلیل و خوار ہو جائے گا۔ تائیں کسے بڑے صاحب دل نے گل بڑی پیاری کہی ہے، انہیں کیا او انسان سپ دے پیچھے چل جا، شیر دے پیچھے چل جا، اگر کوئی موقع آ جائے تینوں شیر دے پیچھے چلنا پے، شیر دے پیچھے تے چل جا، حالانکہ شیر بھی درندہ ہے، انسان دا بڑا دشمن ہے، اور سپ انسان دا بڑا دشمن ہے، اپنے اندر زہر چھپانے والا ہے، لیکن کسے پیارے نے گل کہی ہے شیر دے پیچھے تے چلا جا، اور سپ دے پیچھے تے چلا جا، بہتا ہوئے گا شیر تیرے تے حملہ کرے گا، تیری جان مک جائے گی، تیری آخرت تباہ نہیں ہوئے گی، سپ تیرے تے اثر کرے گا، ان دا زہر پھیلے گا، تیری زندگی مک جائے گی، تیرا ایمان تباہ نہیں ہوئے گا، پر فرمان لگے شیر دے پیچھے چل جا، سپ دے پیچھے چل جا، کسے غیر محرم عورت دے پیچھے نہ چلنا، کسے غیر محرم عورت دے پیچھے نہ چلنا، شیر دے پیچھے جا کے سب دے پیچھے جا کے زندگی جائے گی، غیر محرم عورت دے پیچھے جا کے تیرا ایمان چلا جائے گا۔ ان جیڑا بندہ اپنا ایمان بچانا چاہتا ہے، اپنا اسلام بچانا چاہتا ہے، اپنی آخرت نو بہتر بنانا چاہتا ہے، اور رب دے رسول دے احکامات اتے چل جائے، انشاءاللہ ان دی دنیا بھی بہتر ہو جائے گی، آخرت بھی بہتر ہو جائے گی۔ اللہ عمل دی توفیق فرمائے۔ آئندہ جمعہ چونکہ توحید دے حوالے دے نال خطبات چل رہے سن، آج موقع دی مناسبت دے نال میں اے موضوع بیان کیتا ہے، اللہ کسے میرے بہن بھائی دے دل تے بات اتار دے، کسے دی دل آزاری کرنا مقصد نہیں، صرف اصلاح دا مقصد ہے، اصلاح ہو جائے، کسے ایک ساتھی دی بھی اصلاح ہو جائے، دنیا آخرت انشاءاللہ بہتر ہو جائے گی۔ آئندہ خطبہ انشاءاللہ ایسے طریقے توحید دے حوالے نال ہی چلے گا کہ استقامت اللہ دی توحید نو جنہاں اپنایا، اپنان تو بعد
جس قسم دی بھی تکلیف آئی ہے انہاں صبر کیتا ہے، تکلیفاں دا سامنا کر لیا ہے، لیکن اللہ نال شرک کرنا پسند نہیں کیتا۔ انشاءاللہ اس حوالے دے نال آئندہ خطبہ ہوئے گا۔ اللہ عمل دی توفیق فرمائے، اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے فرما دے۔ اور نال انشاءاللہ اجرے یا پولیس والے آندے نے نا جمعے والے دن، ہر جمعے اسپیکر با انہاں دی بھی تھوڑی جی مرمت کراں گا، انہاں دے وڈیاں دی بھی کراں گا بھی تسی مسیتاں والی بھجدے ہو، کرے کلباں وال جاؤ، کرے شراب دے اڈیاں تے جاؤ، جتھے برائی ہو رہی ہے، جتھے قرآن سنایا جاندہ اتھے بھج کے آندے۔ اللہ عمل دی توفیق جی کی نام ہے تھوڑا؟ ہاں بھی ڈاکٹر محمد یوسف صاحب وہ فرما رہے ہیں میری والدہ سخت بیمار ہے، اللہ انہاں دی والدہ نو صحت و تندرستی عطا فرمائے۔ میں کہہ دینا اللہ انہاں دی والدہ نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ اے بھائی محمد ارشد صاحب انہاں دی خالہ سخت بیمار نے، انہاں واسطے بھی دعا فرما، ہسپتال دے اندر داخل نے، اللہ انہاں نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے، اللہ صحت و تندرستی عطا فرمائے۔ حاجی رمضان صاحب کی شفایابی کے لیے، حاجی رمضان صاحب بھی سخت بیمار نے، انہاں واسطے بھی دعا فرما دو، اللہ انہاں نو صحت و تندرستی عطا فرمائے۔ اللہ جتنے بھی بیمار نے سارے نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ ایک ساتھی نے کہا میری بچی دی شادی ہے، تعاون واسطے میں حاضر ہویا، اے نماز تو بعد بار ساتھی کھڑا ہوئے گا، سارے دوست احباب اے اپنی بیٹی سمجھ کے، اے غریب ہے، ظاہر ہے کوئی غریب ہی انسان جیڑا نہیں کر سکتا وہ اپنی بیٹی واسطے بھیک منگن واسطے آندا ہے، تو نماز تو بعد اے اپنی بیٹی سمجھ کے، اور پھر اے بھی ذہن وچ سوچیا کرو اج اسی کسے نال خیر کران گے، کل انشاءاللہ ساڈے نال بھی کوئی خیر کرے گا۔ میں تے شاید تواڈے ذہن اندر یہ بات آندی ہوئے کہ کوئی جمعہ ایسا نہیں جس جمعے دے اندر یہ اعلان نہیں کردے، کسے نہ کسے دا اعلان کردے ہی رہندے نے۔ عزیز بھائیو صرف ذہن دے اندر بات یہی ہوندی ہے، پتہ نہیں کتنا مجبور ہو کے، کتنا پریشان ہو گئے وہ دوست احباب دے کول آندے نے، میں دعا کرنا اور میرے کہن دے نال اگر اس دی مدد ہو جائے، پاک پیغمبر دے کول بھی کوئی آندے تو آپ صحابہ دے اگے انہاں دی مدد دی اپیل کر دے دعوت دے دے، اگر میرے کہن دے نال اس شخص دی مدد ہو جائے، اس دی پریشانی دا حل ہو جائے، شاید میری نجات دا رب یہ ہوئی سبب بنا دے۔ کل وقت آ جائے کوئی میرے تے مشکل وقت ایسا ہے تے رب نو پتا ہے، کوئی میرا بھی ہمدرد بن جائے، میری بھی درد کرنے والا انسان بن جائے۔